تو اللہ نے اگو طریقہ بیان کی تھا وَلَا تَجْعَلْ يَدَكَ مَغْلُولَةً إِلَىٰ عُنُقِكَ وَلَا تَبْسُطْهَا كُلَّ الْبَسْطِ فَتَقْعُدَ مَلُومًا مَحْسُورًا۔ اللہ پاک فرماندے مال جداں خرچ کرنا ہوئے اس ویلے اپنے ہتھاں نوں بدھ کے نہ رکھیا کر۔ کیا ہتھاں نوں گردن دے نال جویں بندہ بدھی کھلوتا ہوندا ہے، یعنی مال دے نہ خرچ کرن کولو کنایا ہے۔ اللہ پاک فرماندے کہ ایہو جیاں مال دے اُتے حفاظتاں پیا کریندا ہوئے جو مجبور بھی موجود ہوئن تے مگر تو بالکل مال خرچ کوئی نہیں پیا کریندا، انج بھی نہ کریں تے میں اللہ اے بھی تے کو نہیں آدا کہ جیڑا کچھ مال تے کو ملے وہ سارا تو اللہ دے رستے دے اندر خرچ کر دے، وہ سارا تو قریبی رشتے داراں دے اتے خرچ کر دے، وہ سارا تو جڑا ہے نہ کوئی اپاہج ہے کوئی معذور ہے تو سارا مال دے اتے خرچ کر دے، کوئی مسکین ہے کوئی مسافر ہے کوئی مدرسے دے طلباء ہے کہیں ادارے یا مدرسے دے اتے تو سارا گھر دا مال چاہ کے خرچ کر دے۔ نہیں نہیں تیری اتنا ایمان دی قوت طاقت کوئی نہیں ہے، اے تے کو میں اللہ نے حکم نہیں دیتا، بلکہ اللہ پاک فرماندن وَلَا تَبْسُطْهَا كُلَّ الْبَسْطِ فَتَقْعُدَ مَلُومًا مَحْسُورًا۔ یہ نہیں کہ یوں جیاں تو ہاتھ کھول کہ بالکل سارا چاہتے خرچ کرے، یہ ایک وکری گل ہے۔ اگر کوئی ایمان دے اس تقوی دے اتے پہنچیا ہویا ہے بندہ کہ وہ سارا گھر دا مال بھی اگر خرچ کرے اللہ دے رستے غریباں تے مسکیناں تے یتیماں تے بیوہ عورتاں دے اتے یا جتھے جتھے بھی دین دے شعبے دے اندر ضرورت ہے اس تے دل دے اندر اتنا کامل یقین موجود ہے کہ سارا مال بھی اگر اللہ دے رستے خرچ کر دے وہاں تو بے کو دیون والا مت بھی کون ہے، تو پھر وہ کر سکتا ہے، وہ تقوی دا درجہ ہے، اعلیٰ درجہ ہے۔ مگر اللہ پاک فرماندے تے کو اے نہیں آکھیا کہ مکمل سارا مال چاہ کے خرچ کر دے تے پھر پیچھا کیا ہوئے فَتَقْعُدَ مَلُومًا مَحْسُورًا، ول پچھو الزام کھادا ہویا تو بڑیاں بیٹھا ہوئے جیویں کوئی ہاریا ہویا بندہ بیٹھا ہوندا ہے تے تیرے پلے کئی شے باقی کوئی نہ ہوئے، نہیں نہیں انج نہیں کرنا۔ اللہ پاک فرماندن باقی یہ بھی تیرے دل تے دماغ دے اندر عقیدے تے نظریے دے اندر ہونا چاہیے ہے ان ربک یبسط الرزق لمن یشاء ویقدر۔ توجہ ہے، پکی گل ہے ان ربک تیرا رب پاک جیڑا ہے یبسط الرزق رزق دے اندر فراخیاں پیدا کرن والا ہے تا کون ہے؟ بولو ان ربک یبسط الرزق لمن یشاء ویقدر۔ اللہ پاک فرماندے ہیں پکی گل ہے یبسط الرزق تیرے رزق دے اندر برکت پا کے تیرے رزق نو ودھاون والا ہے تا کلا کون ہے؟ تیرے ٹونے کرن نال تیرا رزق نہیں ودھدا، کہ مولوی تے پیر دے دتے ہوئے تعویذ پورن دے نال تیرے رزق وچ برکت نہیں آندی، کہ مولوی تے پیر دے پھوکے مارن نال تیری کلوٹی دے دانیاں دے اندر برکت تے فراخی نہیں پیدا ہوندی، کئی جنتر تے منتر تے جادو تے ٹونے دے ذریعہ نال
تیرے مال تے تیرے رزق تے تیریاں فصلاں تے کھیتیاں دے اندر برکت نہیں آ سکتی، سور دی ہڈی پورن نال تیرے گھر وچ برکت نہیں آ سکتی، پیر نو آ کے گھر دے اندر پھرا کے چارے چنڈاں تے چارے کونیاں دے اندر جویں سپرے والی مشین ودی پھردی ہوندی ہے، انجے جے پھوکے مرواویں تے سپریاں ودا کراویں، اس نال برکت نہیں آ سکتی، کیونکہ رزق دی فراخی دا مالک ہے تا کلا کون ہے یا کوئی ہور ہے دعا؟ لہذا جدا رزق دے خزانیاں دا مالک ہوئے، ان ربک یبسط الرزق لمن یشاء ویقدر، یہ رزق دے اندر اضافہ کرے تو وہ کرے، یہ تیرے رزق دے اندر تنگی پیدا کرے تاوی کرن والا تا ہوئے، دعا تا کوئی نہیں ہے۔ اس وجہ واسطے شیطان دے چکر دے اندر نہ آویں، جتھے کوئی تیرا قریبی رشتہ دار تیرا پیو ماں تیرا ماں باپ جیڑا ہے یہ انہاں نوں مال دی ضرورت ہے، بڑھاپے دے اندر ان پہ بچپن کو لا کے جوانی تک تیرے اتے مال یہ خرچ کیتا ہے تو تیرے پیو تے ماں نے کیتا ہے، یہ اگر ہون انہاں نوں ضرورت پائے گئی ہے تو تو اے نہ دل دے اندر سوچے تے خیال کرے جو محنت تا میں کرداں مزدوریاں تا میں کرداں سارا دن رات دے جتن تا میں کٹینا تے مال کما کے ابا تے اماں دے اتے سارا خرچ کر دیواں، نہیں نہیں یہ دل دے اندر خیال نہ پیا پیدا کرے، یہ تیرے دل دے اندر خیال پیدا ہو گیا ہے تو پھر اللہ دے عذاب دی انتظار کر، تیرا کوئی قریبی رشتہ دار مجبور آ گیا ہے اس تے بھی مال خرچ کر، اتھے ہی نہ سوچیں جو میرا مال کھٹ وجنا ہے، کوئی مجبور آ گیا ہے، کوئی معذور آ گیا ہے، کوئی اپہج آ گیا ہے، کوئی آزاد دیتے ہوئے تے کو صحیح سلامت کامل الاعضاء بنایا ہے تا کائیں بنایا ہے، تیرے ہتھاں تے پیراں نوں یہ محفوظ کر کے رکھیا ہے جو تو پیراں دے زور دے اتے ٹردا وی ہے، ہتھاں نال محنت تے مزدوری کردا وی ہے، جے کوئی ہو جا مجبور تے مسکین موجود ہے ایہو جیاں کہ اللہ نے او دے ہتھاں یا پیراں دے کچھ اعضاء نوں جے اللہ نے شل کر دیتا ہے وہ بیچارہ معذور ہو گیا ہے تے وہ آپ بھی مالدار بھی کوئی نہیں، وہ دے گھر دے اندر کوئی اتنا زر تے سونا تے پیسہ تے مال تے نقدی بھی کائی نہیں تے او دی جائیداد تے رقبے بھی کائی نہیں، او دا کوئی کاروبار تے دعا سلسلہ بھی کائی نہیں ہے، تو پھر اس صورت دے اندر اے دل دے اندر خیال نہ کرے جو دے اتے میں کیویں خرچ کراں میرا تا اپنا مال گھٹ وجنا ہے، اللہ فرماندے نہیں، کوئی مسکین آیا ہے، کوئی مجبور آیا ہے، کوئی مسافر تے پردیسی آیا ہے، وہ تیرے رزق وچ برکت پاون والا تا ہوئے جے ہن دتا ہے جدا تو خرچ کرے سے پیچھے بھی تیرے رزق دے اندر برکت پا کے تے کو دیون والا کون ہے؟ اللہ دیندا ہے کہ کوئی تے جٹ کڈھیندا ہے جے وچوں کہ 100 ضرورت پہلے اپنی مد نظر رکھیندا ہے، پیچھے کہیں مجبور دے بارے سوچیندا ہے، سوچیندا کیا جے کوئی آ ونجے تو پیچھے سوچیندا ہے، آپ نہیں سوچیندا ہی ہے۔ اللہ اللہ محلے دے اندر اڑوس پڑوس دے اندر اوارڈ گوارڈ دے اندر مجبور مسکین جڑے ہیں انہوں دے بچے بل بلان دے پے ہوندے ہیں مگر اے سکون تے عیش پیا کریندا ہوندا ہے تے بڑا خوش پیا ہوندا ہے، اے تا دن قیامت دے فیصلہ ہونا ہے جو کیویں تے اللہ دے قرآن نو کنڈ کیتی آئی تے اے ذہن وچ رکھا ہے جیڑا غریباں مسکیناں قریبی رشتہ دار جڑے مجبور ہیں انہاں دے اوتے خرچ نہیں کریندا، میری گل نہیں اللہ دے قرآن نال سمجھ چکے ہو مسئلہ، ہاں مسافر پردیسی جڑے اتھے جڑا خرچ نہیں کریندا تا گویا کہ وہ احسان نہیں پیا کریندا تے جڑا احسان کولو ہٹدا پیا ہے وہ سمجھو جو اللہ دے عذاب نو کیا پیا دیندا ہے، اللہ دے عذاب کولو بچن دے کتنا طریقے بولو تو صحیح سارے بولو کتنا طریقے؟ 3 طریقے، پہلا طریقہ اے ہے، پہلی چیز یہ ہے کہ شرک نہ کر، دوسری چیز یہ ہے احسان کر، اور احسان کرن دے اندر سب تو اول نمبر دے اتے احسان دا تقاضا ہی ہوئے جو اپنا مال خرچ کر، کیونکہ قرآن نے آکھیا ہے کہ دے اتے احسان کر، پیو ماں تے قریبی رشتہ داراں تے غریباں مسکیناں تے
مسافر تے پردیسیاں دے اتے، تے لہذا جڑا ایتھے مال خرچ نہیں کردا وہ اللہ دے عذاب دا انتظار گویا کہ کر رہی ہے، وہ اللہ دے عذاب کو گویا کہ دعوت پیا دیندا ہے، پھر اس دا فیصلہ خود کر لو۔ اور مال دا خرچ کرنا تا رہا دور دی گل، یہ تا مٹھو جڑا ہے دے سر دے اتے فرض ہے، عشر والا زکات والا، اے اوہ نہیں ادا کرے گا، باقی تا باقی رہا نا۔ اللہ پاک شالا سلامت رکھے، توجہ کرو۔ اللہ پاک فرمان دیں انہو کان بعبادہ خبیرا بصیرا، اپنے بندیاں دی خبر رکھن والا کون ہے، اپنے بندیاں دی ایک ایک حرکت کو ویکھن والا بصیر کون ہے؟ اللہ پاک ہے۔ اس وجہ واسطے تو جڑے طریقے نال بھی عمل کرے سے اللہ نو تا پتہ ہے کہ کوئی نہ، اللہ تا جاندا ہے، او تا خبیر ہے، او تا تے کوئی خبر دیندا ہے، تے نال بصیر بھی ہے۔ اللہ پاک دی قدرت دی اکھ کولو تعلق تے چھپ کوئی نہیں سکدا ہوندا کہ جڑے ویلے کوئی مجبور آیا کھلوتا ہوندا ہے، اس ویلے اگو جڑا جواب دیندا ہے جٹ ادک رہا گیا ہوئے، فصل کھاد سٹ گیا ہوئے، سپریاں لا گیا ہوئے، پانی لا گیا ہوئے، یہ مولوی تو فلانے تو سب سینے ودے ہو، ہوں ایو جیاں دیوے تا کیا فائدہ جے، ایو جیاں نہ دیوے تا کیا فائدہ، کوئی سمجھ آئی کہ نہیں؟ دیتا بھی صحیح تے وہ ضائع تے برباد کیتا گویا کہ اللہ پاک سب صحیح قرآن و حدیث سمجھ کے عمل دی توفیق دی۔ یہ دو چیزیں ہو گیاں۔ نمبر 3 اللہ پاک فرماندے ظلم نہیں کرنا، جے اللہ دے عذاب تو بچنا ہے تا ظلم نہیں کرنا۔ ہن اللہ دا قرآن دا خیال کرائے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ۔ اللہ پاک فرماندے ہیں خبردار خیال کرائے اپنی اولاد نو قتل نہ پہ کرائے۔ لا تقتلوا اولادکم خشیت املاق نحن نرزقهم وإياكم۔ اللہ پاک فرماندے فقر و فاقے تے افلاس تے ڈر دی وجہ کولوں اپنی اولاد دا قتل نہ پہ کرائے۔ جو اولاد اتنا ہو گئی تے انہوں کھواونا کتوں ہے، کیویں روزی دا انتظام کرنا ہے۔ اللہ پاک فرماندے یہ اے تائیں کیتا تے ظلم کیتا ہے، یہ کیا کیتا ہی؟ اے ظلم کیتا ہی، یہ ظلم کی تو دا نتیجہ کے نکلنا ہے اللہ دا عذاب تیرے سر دے اتے منڈلاوان لگ وجنا ہے۔ اس وقت اللہ پاک فرماندے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ، دکھ دے ڈر دی وجہ کولوں اولاد دا قتل کائی نہیں کرنا۔ اللہ پاک فرماندے خبردار خیال کرائے زمانہ جاہلیت دے اندر لوگ کے کردے ہوندے ہون، دھیاں نو معصوم بچیاں دھی جم پویا تا انہوں قتل کر دیندے ہون، یا زندہ درگور ٹوہ کھٹ کے زندہ معصوم بچیاں تے دھیاں نو چاہ کے زمین دے اندر پور دیندے ہون۔ کچھ تا اس ڈر دی وجہ کولوں جو بچی دھی جڑی ہے تا سارا ساڈے اتے بوجھ ہے، دھی جڑی ہے کماون والی تا کوئی نہیں، بہر کھٹ کما کے دھی تا کھواونا کوئی نہیں، الٹا ساڈے سر دے اتے دھی جڑی ہے بوجھ ہونا ہے، اس دے اتے اساں خرچ کرنا ہے، و تگاں شادی کرو، اس دے اتے مال تے پیسہ خرچ کرو، ول جہیز دے اتے فلانا کم کرو، لہذا دھی جڑی ہے دے کولوں ایک ٹکے دی امید
کائی نہیں نرا بوجھ ہی بوجھ ہے اس واسطے ٹوہ کھٹ کے معصوم بچیاں نو زندہ دفن کر دے دے ہون زمین تے دھرتی دے اندر تے کچھ اس وجہ کو لو کر دے ہون جو تھی ساڈی جم پوے اے ساڈی غیرت دے خلاف ہے جو اسا اپنے گھر دے اندر کہہ دوے نو داماد بنا کے گھر دے اندر گھننا تے انہوں اپنی بچی انہوں شادی کر کے نکاح کر کے دے دے ہوں اے ساڈی غیرت دے خلاف ہے ساڈی غیرت برداشت کائی نہیں کر دی اے حیا کائی نہیں جو تواڈے گھراں دے اندر بھی تک کہیں دی تھی آئی ہے تساں بھی تک کہیں دے گھر داماد بن کے گئے ہو تے تواڈے گھر بھی جے کوئی داماد بن کے آسی تا اللہ نے تا قرآن مقدس دے اندر فرمایا ہے کہ میں تا تو کو اس دے اندر عزت دیتی ہے جو میں تو کو پیو ماں دی نعمت بھی دیتی ہے تے تواڈے واسطے سسرال بھی دیتا ہے کوئی سمجھ آئی گیا اللہ نے تے نعمت بنا کے دیتی ہے مگر وہ اے سوچ دی وجہ کو لوتھیاں نو قتل کر دیں دے ہون تو اللہ نے فرمایا یہ قتل کیتا اولاد نو تے کیا ہے ظلم بننا ہے تے دور حاضر دے اندر ہی ویکھ لو لوگ بھوک دے ڈر دی وجہ کو اولاد نو قتل کر رہی ہے کہ کوئی نہ کر دے پائیں کہ کوئی نہ نمبر 2 ہے قتل دیاں بھی مختلف قسمیں ایک تا اے ہے جو جسمانی قتل اولاد دا کرنا کہ اس ڈر دی وجہ کولوں اولاد نو قتل کر دیونا نمبر 2 اے ہے قتل دی ایک اے بھی قسم ہے منصوبہ بندی دے ذریعے نال اولاد نو بند کرا دیونا اے بھی اولاد دے قتل دے اندر شمار ہے جیڑا اے ادا ہے کم بچے تے خوشحال گھرانا اے ہمیشہ دی منصوبہ بندی کرا دیتی ہے بچیاں نو بند کرا دیتا ہے کہ باقی بچے ان مزید بھی پیدا کرن دی ضرورت کائی نہیں حالانکہ اللہ دے پاک پاک پیغمبر محمد رسول اللہ نے تو فرمایا ہاں نکاح کرو شادی کرو اس نیت نال کہ تسا اولاد تاکہ تواڈی پیدا ہوئے تے میری امت دے اندر اضافہ ہوئے اس واسطے شادی کرو صرف خالی پانی وہاون دی نیت نال اللہ دے رسول پاک نے فرمایا کہ شادی کرن دی ضرورت کائی نہیں ہے تے جیڑا منصوبہ بندی دے ذریعے نال بچیاں نو بند کیتی کھلوتا ہے اس قرآن دی بغاوت کیتی کہ کوئی نہ ظلم کیتا کہ کوئی نہ تے پہلی گل نو ذہن دے اندر رکھیا ہے منصوبہ بندی دے ذریعے نال بھی جڑا بچیاں نو بند کیتی کھلوتا ہے یہ بھی قتل دا مجرم ہے قتل کیتی کھلوتا ہے تے اپنی اولاد دا قتل کیتی کھلوتا ہے قتل دا جرم دے سر دے اتے پیا لگدا ہے اگو میرے اللہ نو پتہ ہے کہ کتنا قتل دے سر دے اتے باندھے پائن اے اللہ نو پتہ ہے اس منصوبہ بندی دے ذریعے دی وجہ کولوں اگلے نمبر دے اتے سن لائے او بھی اولاد دا قاتل بندہ کہ جڑا بندہ اپنی اولاد نو اپنے دھیاں تے پتراں نو اے سکول تے یونیورسٹی تے کالج تے دنیا دی تعلیم تا دیندا ہے مگر دین دی تعلیم تو محروم رکھی کھلوتا ہے مولویاں تو پوچھ لائے علماء تو فتویٰ پوچھ لائے جتھوں پوچھنا ہے پوچھ لائے اس نو دے انن کے روحانی قتل اے وی اولاد دے قتل دا مجرم ہے جو دین دی تعلیم نہیں دیتی اللہ نے تا دین دی تعلیم ضروری رکھی ہے اے قرآن دی تعلیم نہیں دیتی دین دی تعلیم نہیں دیتی تے دنیا دی تعلیم دے اتے لگا کھلوتا ہے فلانی ڈگری میرا پتر حاصل کر ونجے میری بیٹی فلانی ڈگری حاصل کر گنے اس 14 طبقتی کائنات دیاں وڈی تو وڈیاں ڈگریاں بھی حاصل کر گنے جے قرآن دا علم نہیں آیا جے قرآن دے مسئلے دا پتہ نہیں لگا اللہ دے کاغذاں دے اندر کچھ نہیں لبھڑا جے قرآن دا علم مل گیا ہے دین والی ڈگری مل گئی ہے تے دنیا بھی چوکائی شائی نہ لبھے تا سب تو وڈی ڈگری مل گئی ملی کے کوئی نہ تے ڈگریاں دے اتے لگا کھلوتا ہے او جو الوہا تلوہا ہے چاہ کے تے اسے دے اتے لگا پیا ہے ہر کے اج بندے نو ویکھ لاؤ میں دنیا دی تعلیم دا مخالف نہیں وقت دا تقاضا ہے
دنیا دی تعلیم بھی اس وقت ضروری ہے، وہ اس واسطے ضروری ہے تاکہ اس معاشرے دے اندر رہن واسطے، تیرے رہن سہن واسطے، تیری آسانی تے دنیا دے اندر رہن دے، دنیا دے فوائد دنیا دی تعلیم نال تے کو حاصل ہو سکتے ہیں، مگر دین واسطے اس دا تیرا کوئی فائدہ نہیں ہو سکتا۔ دین واسطے اس تعلیم دے نال کچھ نہ کچھ تیرا فائدہ تا ہونا ہے جو جے تو پہلے دین دی تعلیم نو مد نظر رکھے سے، اور دین نو کٹ کر کے دنیا دے ڈگریاں دے پیچھے لگا ہویا ہے۔ دھیاں تے بچیاں نو، پتراں تے دھیاں نو اس تعلیم دے اندر لا لا کے جائیداداں تے رقبے تے زمیناں لٹا دتیاں اس کم دے اوتے، مگر وہ بیٹا ہوندا ہے جڑے ڈگری مل گئی لتر چاہ کے پیو دے منہ تے ہی مریندا ہے تے ماں نو بھی آندا ہے کتی بھونکنا بعد او تیرے ہی ہو جے ڈگریاں دا فائدہ کیڑا آیا؟ میں کوڑ تے نہیں پیا مریندا، یہ سچ ہے کہ کوئی جدہ تو قرآن دی بغاوت کرے سے انجے ہو سی، پھر یہ مسئلہ ہے۔ دین نو مقدم رکھ، ظلم تے ہے نا، ایم اے تے ایف اے تے بی اے تے پتہ نہیں اگو اے فلانا ڈگری تے فلانی ڈگری بچی وہ حاصل کر گئی، توجہ نال میری گل سنائے، مگر اس نو ہر مہینے دے اندر جڑے ایام مخصوص ہیں اس نو اس دا ہی پتہ کوئی نہیں پاکی تے پلیدی دا، میں چیلنج نال آکھنی، پھر دن قیامت دے فیصلہ ہونا ہے دا، اتھے پتہ لگنا ہے تیریاں اس ڈگری دیاں عورت واسطے کس واسطے ہیں ڈگریاں۔ اللہ نے قرآن اس کیا کیا ہے؟ قرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، عورت گھر دی زینت قرن، پوچھو علماء تو یہ کیا مطلب؟ اللہ فرماندے نا عورت گھر رج بے، کچھ ڈگریاں دے پیچھے لگا بھی ہے، کچھ جڑا دعا طبقہ ہے وہ آدھے میں ایک گھر جڑے جانور گاں تے مجھاں تے بھیڑاں تے بکریاں جڑیاں رکھیاں ہویاں انہاں دا سارا کرنا کرتا دھرتا جڑا ہے وہ اس میری سوانی دے ذمہ ہے، سارا دی با کھاں کپڑا ہے، پھوسیاں میلنیاں فلانا کام کرنا ہے، جانوراں نو بدھنا ہے کھولنا ہے، وہ سارا اسے دے ذمہ ہے۔ اللہ شاءاللہ سمجھ دے اور کیا کیتا جا سکتا ہے یہ جی قوم دے بارے ہے۔ تو بہرحال جیڑا بندہ اپنی اولاد نو دین دی تعلیم نہیں دیندا تے دنیا دی تعلیم سے پالے پالے پاسے لگا ہویا ہے، اے اولاد دا روحانی قاتل ہے، قتل کر رہی ہے روحانی اولاد دا، قتل دا جرمی کچھ نہیں سمجھیا، دین والے پاسے توجہ کرو، وگرنہ دنیا دی تعلیم دور حاضر دے اندر جس انداز نال چل دی پئی ہے نری بے حیائی دے سوا ہور ہے ہی کچھ نہ، معاشرہ اتنا گند نال بھی زیادہ ترقیاں پیا ہے جو ہن بندہ گل کرے تا کیڑی کرے، صرف دین کولو دوری ہے، قرآن و حدیث کولو دوری ہے، قرآن و حدیث دی تعلیم کولو دوری ہے، مساجد خالی، اذان ہوئی تے ویکھ لو چوکے بندے آندے نماز واسطے، اے نماز دی جماعت فرض ہے کہ کوئی بات اسا جماعت نال پڑھ دیں، انصاف نال دسائے پڑھ دیں، کیوں بھائی ساڑی اپنی مرضی ہے، اپنا دین ہے، ہاں تے جے کوئی بے حیائی دی محفل لگی ہوئی ہوئے تو اتھا دیکھو، اتھا سارے جمع پوری پبلک، کدائیں کہیں کوئی سارے بیٹھے ہو سمجھدار بندے، ہفتے دے اندر اتوار دی چھٹی شریعت دے خلاف جڑی رکھی ہوئی ہے، ہاں اس دے علاوہ دوے دیہاڑے سکول چکائیں دا بال چھٹی کر سکتا ہے، کریں دا ہے بال آکھے جو میں آج نہیں ویندا ہے، پیو ماں چپ کر ویندا بھی ٹھیک ہے، تے جے اس دا جوان بیٹا گھر دے اندر ستا پیا ہے اس نماز نہیں پڑھی تا پیو آکھیا ہے، یہ آدھا ہے تو اردو جواب ہی ہو جیاں ملنا، توقع ہے ہی ہو جائیں، تے کئی جلے پیو خود نہیں پڑھتا تے پتر نے کیا پڑھنی، تو مقصد ہے کہ بالکل شریعت دی بغاوت کی تھی ہوئی ہے ایسا، وہ تو ہن جو کوئی سچیاں گلاں کرے تو پہلے سندا کوئی نہیں،
تے جے بھنی ترٹی کہیں سن کی دی تو انہاں آکھیا اے جی اینو دفع کرو، سارے او دے خلاف، حق دی آواز لاون والا ہی کوئی نہیں، تو جڑے معاشرے دے اندر حق دی آواز لاون والا ہی کوئی نہ ہوئے اتھے سوا ذلت اور بربادی اور بے حیائی دے اور کچھ نہیں آ سکتا۔ تو اس واسطے میرے بھائیو، اگر انقلاب دی ضرورت ہے تو انقلابی قدم اٹھاونا پوسی، اور وہ انقلابی قدم بھی ہوئے قرآن نال خود بھی جوڑ ونجو، قرآن والیاں نال خود بھی جوڑ ونجو، تے اپنی اولاداں نو بھی قرآن تے قرآن والیاں نال جوڑو، وگرنہ یہ کچھ کہ قرآن دے درس دے اتے پابندی، قرآن دے واز دے اتے پابندی، آخری گل توجہ نال سنائے، تے بے حیائی رات نو ہون پتہ نہیں ہے کوئی کراڑ ہیں، کوئی ہندو ہیں، پتہ نہیں کوئی یہودیت کون ہیں، اور کراڑ تے ہندو غیر مسلم بھی اس طرح نہیں کردا، یہ کہیں دے بیٹے دی شادی دے دیہاڑے گنیج ونجن نا، کراڑیاں دے ملک ون کے ویکھ لو، مہینہ پورا پہلے جڑا نا ساری رات اتنا ڈگ آواز دے اندر گانے تے بجانے چلاونے کہ لاؤڈ سپیکر جتنا آواز ہوئے جس دی، اور اتنا ننگے گانے جس دے اندر نری بدماشی تے بے حیائی تے زنا دی دعوت ہوئے، اے مسلمان ہے؟ اے مسلمانہ دا ملک ہے؟ وہ انج تک کوئی کراڑ ہی نہیں کرتا جڑا طریقہ اس کیتا ہوا ہے، اور اس نالو وڈا المیہ تے وڈا ظلم ہے، اس دے خلاف کہنو کوئی اتنا غیرتی کوئی نہیں جڑا ایہو جے بدماشی نو بند کرا سکے۔ ناراض تو نہیں ہوئے بیٹھے یہ ہو ویسے تو میرا کیا کرے سو، گل تو سچی جیڑی ہے میں کرنی ہے، تے جتھے میں غلط گل کراں اتھے تہاڈا حق بندا ہے، ناراض بھی ہوو ٹوکو ہی صحیح سب کچھ کرو۔ کمال تو یہ ہے کہ جڑے لوگ قرآن دا واز تے قرآن دا درس ہوئے تو انہاں نو اگ لگ ویندی ہے، میں ہن الفاظ نہیں جو میں کیا آکھاں، انہاں دی مساجد تے مسیتاں دے پچھواڑیاں کولوں ادھ رات توڑی جے ایہو جی بدماشی سپیکراں دے اوتے ہوندی رہے، انہاں کو اتھا غیرت نہیں آندی، مگر جس ویلے کوئی قرآن سناونا شروع کرے تو انہاں نو وٹ پائے ویندن پیٹ ہے۔ بدماشی دے خلاف آواز کوئی نہیں اٹھیندہ، ہن کیویں کوئی آواز اٹھاوے؟ توجہ ہے، ایک گل شاید میری تانوں وڈی سخت لگنی ہے، کیویں کوئی آواز اٹھاوے جداں سارے ہے نہیں ہکو جائیں، کیویں کوئی آواز اٹھاوے؟ آج کوئی ایک کر رہی ہے او دے دل لے کل میں بھی انہیں کرنا ہے، آج ایک کیتی کھلوتا ہے دوہا جڑا ہے او دے دل لے بھی پہلے میں بھی انہیں کر چکا، ہن میں کیویں اس نو آکھاں جو بدماشی بند کر؟ تو ایہو جے معاشرے دے اندر نا اپنے ایمان نو بچاؤنا بھی بڑا مشکل ہو جاتا ہے، تے اے بھی علامت قیامت دی ہے، قرب قیامت دی، اے قیامت دے قرب دیاں علامتاں اور کچھ نہیں کہ بدماشی اتنا نچدی کھلوتی ہے۔ لہذا آخری گل میری ہی ہے جو کم از کم اپنے ایمان دی غیرت دا ثبوت دیو، چنگے کم دا حکم دیونا تے ہر برائی کو روکنا، اے ہر مومن دی شان تے مومن دے ایمان دی نشانی اللہ دے قرآن نے بیان کی دیئے، اس واسطے چنگے کماں دا حکم دیتا کرو تے ہر برائی دے اگے رکاوٹ بنن دی کوشش کیتی کرو۔